ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رمضان فارغ تھا برکت اور مقدس مہینہ آہستہ آہستہ اختتام دی طرف پہنچن والا ہے خوش قسمتاً وہ لوگ وہ اللہ دے بندے جنہاں اس مہینے وچ عبادت الہیہ ذکر الہی کر کے اور ریاضت کر کے اپنے اللہ کو راضی کرنے یقیناً وہ بندہ دعا جہاناں دیاں
سعادتاں حاصل کر گیا۔ لیکن جیڑا بندہ اس ماہ مقدس دے ملن دے باوجود ایک بندہ اللہ کولو اپنی بخشش نہ کروا سکا، اے او بندہ وے جس دے بارے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ای بندہ تباہ و برباد ہو گنجی، اور اس تے جبریل امین نے وت آمین آکھی۔ رمضان المبارک دی رمضان دے روزیاں دی فرضیت دا جدو اللہ نے ذکر کیتا نا، اس دا مخاطب اللہ نے اہل ایمان نو بنایا۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والےو تہاڈے اتے روزے فرض کیتے گئے۔ قرآن مقدس نے رمضان دی فرضیت دے نال دی وضاحت فرما دیتی کہ روزے دا اجر، روزے نال بخشش، روزہ رکھنے نال اللہ دی رضا مل سی انہاں جڑے آمنو بن، جڑے ایماندار ہیں، جنہاں اس گل تے پختہ یقین کر لیا اور دل وچ اخلاص نال خالصا من قلبہ اے گواہی دے دتی کہ اس دی ذات وچ بھی اس دا شریک کوئی نہیں، اور اس دی صفات مختصہ وچ بھی اس دا شریک کوئی نہیں۔ جب تک انسان اس گل تے نہیں پختہ ہوندا اللہ نو ہر قسم دی شرکت کو لو پاک نہیں سمجھیندا، اے اللہ دا قرآن گواہ نے اور میرے آقا صلی اللہ علیہ وسلم دی سیرت مقدسہ اس گل تے شاہد نے، بلکہ اگر میں اے آکھاں تا مبالغہ نہ سی 1,24,000 یا کم و بیش انبیاء دی سیرتاں اس گل تے شاہد نے، ساریاں آسمانی کتاباں اس گل دیاں گواہ نے، جب تک بندے دے اندر اے چیز نہیں پیدا ہوندی کہ وہ اللہ وحدہ لا شریک نو ذاتن، صفاتن، کمن، کیفن، کلیتن، جزیتن، بندہ اگر اللہ نو وحدہ لا شریک نہیں منیندا اس دی کوئی عبادت اللہ دے دربار وچ قبول۔ اور یہ ایک چیز ہے جس تے سارے انبیاء اس سے چیز اتے دعوت دیندے رہے، اس سے چیز دی دعوت دیتی جا رہی۔ وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ مِن رَّسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدُونِ۔
ما ارسلنا من قبلک من رسول، اللہ پاک فرمائندے اساں تہاڈے تو پہلے نہیں بھیجا، تہاڈے تو پہلے رسول کوئی قاصد. یہ گل ذہن چ رکھنی ہے، میں نہ ڈھکدا اتھے ایوے. ویسے علماء کرام فرمائندے 313 رسول آئے، باقی انبیاء دی جماعت ہے، نبیاں دی جماعت ہے. لیکن ہن اتھے مقصودی گل جڑی قرآن کرنا چاہندا وہ اے نہیں کہ ما ارسلنا من قبلک من رسول، اس تو نبیاں نو خارج کر دیتا ونجے نہیں. اس واسطے مفسرین معنی کر دیں ما ارسلنا من قبلک من رسول، نہیں بھیجے اساں تہاڈے تو پہلے کوئی بھی اپنا قاصد الا نوحی الیہ انہ لا الہ الا انا. ہر ایک دی طرف اساں اس سے گل دی وحی کیتی کہ کوئی ہستی قابل عبادت نہیں مگر صرف کس دی ذات. جی روزے نے مہینے چ اللہ دا نام اچا گھنو، دیہاڑی روزہ ہونا، لیکن چپ دا روزہ اسلام وچ کوئی نہیں. تسی چپ دا روزہ بھی سمجھی وتنے ہونے ہو. کئی بندے ہونے میں تے کہندا اعتکاف ہے اتے جھوم ماری وتنے ہونے، جھوم مار کے ود کیویں بھائی ای جی اعتکاف ہے کو نواں کم کیتا. اللہ اکبر، یہ سب فرضی کہانیاں اسا بنا کے دیاں. کوئی نہ نے جمعہ مارنیا تے فلاں تے فلاں. سارا دن تبلیغ کرو، سارا دن قرآن پڑھاؤ، سارا دن لوگاں نو دعوت دیو. وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا. پروردگار عالم فرماندن میں ہر اپنے قاصد دی طرف اے وہی بھیجی آئی لا الہ الا انا، کوئی الہ نہیں مگر صرف اللہ دی ذات. فعبدون اصل ہے فعبدونی، یا ضمیر اے متکلم دی اس نو وقایا نو حذف کر دیتا گیا حسن پیدا کرن واسطے کہ الہ جدو ہکا ہوا ہے تو پھر عبادت دے لائق بھی صرف اس سے دی ذات ہے، اور کوئی ہستی قابل عبادت. ہر پیغمبر تے پھر وہی بھیجی. تسا قرآن مجید وچ پڑھو جنہ انبیاء دا تذکرہ قرآن مقدس نے کیتا، پروردگار عالم نے انہاں انبیاء دی اس دعوت نو بھی ذکر فرمایا. ہر پیغمبر اے دعوت دیندا آیا. حضرت نوح علیہ السلام تے دعوت دیتی ما لکم من الہ غیر اعبد اللہ، اے لا الہ الا اللہ، اے اعبد اللہ. ما لکم من الہ غیر، اے ما لکم من الہ غیر، اے ہے لا الہ اور اعبد اللہ ہے الا اللہ. اس کا معنی ہے اس ہر پیغمبر نے حضرت نوح یہ دعوت پہ دے دیں. حضرت ہود علیہ السلام قوم عاد کو لائے، انہوں نے یہ دعوت پہ دے دیں اعبد اللہ ما لکم من الہ غیر. حضرت صالح علیہ السلام قوم سمود کو لائے، آدم اعبد اللہ ما لکم من الہ غیر. قوم مدین کو حضرت شعیب علیہ السلام آئے اعبد اللہ ما لکم من الہ غیر، ایک اللہ کی عبادت کرو، اس تو سوا تہاڈا الہ کوئی نہیں. یہ پیغمبر دعوت دین دے آئے. ابراہیم علیہ السلام آ گئے. حضرت ابراہیم یہ دعوت پہ دے دن ان اعبد اللہ واتقوہ، ایک اللہ کی عبادت کرو، اس سے اللہ کو لو ڈرو. حضرت یعقوب علیہ السلام آپ تے بالکل آخری وقت آ گیا، بالکل آخری.
مرض الموت یعقوب علیہ السلام دے کتنے پتر ہے؟ سبحان اللہ. بنی اسرائیل دے قبیلے کتنے ہیں؟ نانی علیہ امتحان تھی نا دانی علیہ چاہ کے نام 12. کتنے پتر ہے؟ 12 پتر ہے. بالکل آخری وقت پیغمبر تے آیا. اللہ دے پاک پیغمبر اپنے پتراں جمع کیتا. آؤ میرے پتروں میرے کول آؤ. اسی ہواں اسی کے کرساں موت جے نظر آنی پئی. بچے میں فلانی جی پیسے رکھے ہوئے نہیں، فلانے نہیں میں ذمہ دبائی ہوئی ہے تے دبا کے رکھنی ہے، بالکل نہیں دیونی اساں. فلانی جگہ تے فلانے لوکر اے پہ ہو جائی، فلاں جگہ تے میں پلاٹ خریدا ہو جائی، فلاں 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 فلاں. اسا چونکہ ساری زندگی کیتا ہی ہے تو آخر تے وہی میں کریں دیا. اللہ دے پیغمبر دا بالکل آخری ویلا مرض الوفات ہے. پترا جمع کیتا. پترا جمع کر کے پوچھن لگے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ. یہودیاں نو تے عیسائیاں نو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے دعوت دیتی، اے لوگو آؤ اس توحید دے مسئلے نو منو، میری نبوت تیری رسالت نو تسلیم کرو. او اگو آکھن لگے جی نا نا، سنت یعقوب علیہ السلام وصیت کر گئے وَوَصَّىٰ بِهَا إِبْرَاهِیمُ بَنِیهِ وَیَعْقُوبُ یا بنی ان اللہ اصطفیٰ لکم الدین. حضرت یعقوب آکھن لگے او سن اے گل آکھ گئے ای گل گئے تساں یہودیت تے قائم روائے اس سے تے تون مرنا چاہیے. کہ مطلب ہے یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت نو تسلیم نہیں کرنا. انہاں اے گل متھے پیغمبر دے لائیے. اللہ پاک جواب وچ فرمایا نا نا، ابراہیم تے وصیت کر کے گیا، یعقوب تے وصیت کر کے گیا اے میری اولاد ونحن له مسلمون، تساں اسلام دی حالت رمنا ہے، مسلمان بن کے رمنا ہے. اور اگو قرآن حضرت یعقوب علیہ السلام کا خاص تذکرہ کر کے آتا ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. کیا تسی حاضر ہو اس وقت یعقوب علیہ السلام سے موت حاضر ہوئی، یعنی آثار موت طاری ہو گئے، اگلے جہان دیاں چیزاں نظر آمن لگ پیاں. چونکہ پیغمبراں کول اللہ دا فرشتہ کے پوچھدا ہوندا ہے ادھر رمنا ہے یا ادھر رمنا ہے، تے پیغمبر دی ترجیح ہوندی ادھر رمن والی. جویں نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے آخری بلایا کھلوتا ہے، حضرت جبریل امین اندر آگئے نے، بار اسرائیل علیہ السلام کھلوتے نے. حضرت نے پوچھا جی اجازت ہوئے تو آ بنجے. انہیں دا کے آکھن لگے جی وقت پورا. فرمایا دسو انج میں دسو ادھے رمنا چاہتے ہو یا ادھے رمنا چاہتے ہو. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا ادھو دے حالات کے بن. انہاں کیا اللہ
میں تہاڈی ملاقات دا مشتاق ہے۔ اللہ دے پیغمبر فرمایا اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ حضرت یعقوب علیہ السلام دے بھی آخری ٹائم آیا کھلوتا ہے، اللہ دے پیغمبر تے موت دا من لگی ہے تے آمن تو پہلے اپنے پتراں نو جمع کر کے پیا دن اذ قال لبنیہ ما تعبدون من بعدی، او میرے پترو میرے سے موت آ بجنی، میں جہان چھوڑ کے اس برزخ دے جہان تے جنت وچ ٹر بجنا ہے، پر جڑا اٹھے گیا اتوں دا پتہ اس نو جی کوئی نہیں ہوندا، کوئی نہیں ہوندا، جہان بدل گیا، زمان بدل گیا، وہ اتے چلے گئے، اتو والیاں دا پتہ انہاں کوئی نہیں، تے انہاں اتو والیاں دا پتہ کوئی نہیں۔ میں تا ٹر ویسا ایک گل میں دسو ما تعبدون من بعدی، میرے بچن تو بعد عبادت کینڈی کرے سو، سور پکار کینڈی کرے سو، نظرہ نیازاں تے منتا منوتیاں کس دے نام دیاں دے سو، چڑھاوے کس دے نام دے چڑھے سو، اے ندامہ تے فریادہ کس دے کولوں کرے سو، اپنی حاجات دے اندر کس دی سور تے پکار کرے سو، ما تعبدون من بعدی۔ پتر بھی یعقوب علیہ السلام دے آکھن لگے ابا جی نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق۔ اللہ دے پیغمبر دے پتر گیا نے تہاڈا جیڑا الہ ہے او تہاڈے آبا و اجداد حضرت ابراہیم، حضرت اسماعیل، حضرت اسحاق دا جیڑا الہ ہے، مت کسے نو شک پہ ونجے کہ حضرت یعقوب دا کوئی وکھرا الہ ہے، ابراہیم و اسماعیل و اسحاق علیہ السلام انہاں دا کوئی اور الہ ہے۔ فرمایا اتھے قرآن وضاحت کیتی، پیچھے آکھیا نعبد الہک چھٹے الہ دی، الہ آبائک تہاڈے باپ دادے دے الہ دی، قرآن وضاحت کیتی، فرمایا مت کوئی سمجھے انہاں دے وکھرے وکھرے کوئی الہ ہے، نا نا الہ واحدا، انہاں سارے دا الہ ہکو ہائی کون ہے جی۔ میں کنو تھوڑا جا ڈورا بھی ہے، میں تو اچھا کھوجا کون ہے الہ، یہی گل سننے واسطے میں تھوڑا ڈورا بندا پیا زوری تے، کدے تسی جھکا آکھو تا ماں تے سنی سی کوئی نہیں، سارے دا الہ کلا، ذرا زور نال او پیغمبر بھی یہ دعوت پہ دیندا ہے، بل اللہ دا پیغمبر یعقوب علیہ السلام دا پتر حضرت یوسف علی نبینا علیہ السلام کیڑے تک دکھاں دے تکلیفاں دی زندگی کٹ کے آیا کھلوتا ہے، پین پلاؤں پھراواں کھوئے چا سٹا قافلے آلے آئے انہاں کھوئے جو کٹھیا بد وشروہ بے سامن بخسن دراہم معدودہ، پھرا ایک دارے کھوئے چا بگا گئے بد قافلے آلہ کٹا تا پھرا بد آبرے پاروس بن گئے، آکھن لگے ساڈا غلام مجھے بجے ہو جائے، اے نس کے آئے اسا بیچ رہے تھوڑے جائے پیسے دے اچھا، اے گھن منجو انہاں چا بیچیا دے وقت بن کے مصر دی منڈی چ بیچیا، پر اللہ پاک نے مصر دی منڈی وچ عزیز مصر نو بھیجیا، وہ بڑا عقل مند دانا بندائی، اس بیکھیا اے غلام بکن واسطے آیا کھلوتا، خط و خال بیکھے چہرہ پرانوار بیکھا، پیغمبر دی جسامت بیکھی، وہ کیا کھن لگا بڑا کوئی غیر معمولی جیا بندہ لگتا ہے، اے غلام کا لگتا ہی کوئی نہیں، اس خرید کر گندا گھر گن گیا، اپنی گھرالی نو آتا اکرمی مسواہو عصائین فانا او نتخذہو ولدا، چنگا ٹھکانہ دے دے عزت نال رکھیں، ساڑا پتر کوئی نہیں، ہر پتر بڑھا لیسا پرل کر دیا وہ وقت گزردہ گیا، وہ اپنا دل دے بیٹھی دعوت گناہ دے من لگ پئی، حضرت یوسف علیہ السلام نو وہ جس وقت دعوت گناہ پئی دیں دی، مفسرین فرمان دیں وہ اس دے کمرے دے اندر ایک
پتھر دی مورتی آئی جس دے سامنے صبح شام وہ جھکدی ہوندی ہے، جس دے سامنے وہ سلام کریندی ہوندی ہے، اس تے وہ کپڑا پامن لگ پئی، کپڑا اس واسطے پئی پہندی ہے اے میرا معبود ہے، میں اس کو حیا آندی ہے۔ حضرت یوسف علیہ السلام فرمایا او بدبخت عورت، پتھر دے معبود کو لو تین حیا آندی ہے تے میں سچے معبود کو لو حیا آندی ہے۔ معاذ اللہ ربی احسن مسوایا انہو لا یفلح الظالمون۔ پرل کردیا وہ وقت گزرتا گیا، حضرت بچے پار عزیز مصر ملا کنکر چھپا من واسطے آخر لگا یوسف وارزان ہاگا واستغفری لذنبک، یوسف کل چھوڑ دے یاد دبا چھوڑ، اندے سمجھ ہویا ہی کوئی نہیں، دنیا میں رسوائی تو بچ ویسا، اور انہاں فیصلہ کر کیتا حضرت یوسف علیہ السلام نو چند دن واسطے جیل بھیج دو تاکہ تیری شارے وچ شور شرابہ تے غوغا ہو جاتے ہے، اے جڑی جڑا گل پھیلی ودی ہے اے مک ونجے۔ بہرحال حضرت یوسف علیہ السلام نو انہاں جیل بھیج دتا۔ مسلمانوں اے دنیا دا واحد بنجن والا جیل وچ بندہ ہے، لوگ دنیا وچ ہوندے جڑے جرم کریندے تے جیل ویندن۔ مولا ابوالکلام آزاد رحمت اللہ علیہ فرماندے حضرت یوسف علیہ السلام او قیدی ہے جس جرم تو انکار کیتا تے جیل وچ ڈال دتا گیا، مرل جیل وچ پہنچ گئے۔ حضرت یوسف علیہ السلام جیل وچ اپنی زندگی پہ کڈھے دن، اللہ دی شان جیل وچ دو بندے قیدی ہور آ گئے۔ او قیدی کیڑے ہے؟ ایک بادشاہ دے مطبخ دا انچارج آئی، دوا شراب نچوڑ کے پیمامن آلائی، انہاں دوا اتے الزام لگا کہ انہاں دوا بادشاہ نو زہر دے من دی کوشش کیتی ہے تاکہ بادشاہ مگر لوے تے مر ونجے۔ اے الزام اتھے آئے پینے، اس جرم دی پاداش جیل آئے نے۔ انہیں ایک خواب ویکھے آئے، ایک عادات میں سرے تے ٹوکرا چاہی ودا روٹیاں دا، میں اتو تکیندہ تک کپے نوچ نوچ کے کامنیاں آندیاں پیاں، نوچ نوچ کے اتو پیاں ٹکر کھینچیں دیاں نے تے کھاندیاں پیاں نے۔ دعا آدھا نے ویکھے آئے کہ میں اس نو جنہ چوڑ کے شراب پہ بہندہ پیاں ماں، اسی تو ان نیک بندہ سمجھ کے آیا، سن خواب دی تعبیر دسو، اساں پہوں نظر دوڑائیے پر جیل تو آڈے تو بڑا نیک بندہ ہور کوئی نہیں آیا، تقوی والا بندہ ہور کوئی نہیں آیا، آڈے کو ایک خواب دی تعبیر پوچھن آیا۔ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نے موقع تاڑا۔ دائی جڑا ہونا نا، دائی وہ موقع دیکھتا ہوندا، موقع لگا خدا دی توحید دی دعوت دے دیتی۔ ول اللہ دے پیغمبر نے موقع دیکھا، ان بندے ضرورت مند نے میں نے کول آئے نے، پہلے انہاں دا ذہن صاف کیتا، ذہن وچ گل بٹھائی حضرت یوسف علیہ السلام نے، یار جیڑی فکر تھان لگی پئی ہے وہ جیل دے رول دے مطابق، جیل دے رول دے مطابق، اس قانون دے مطابق، یعنی روٹی دا ٹائم اسی نا، اس ٹائم تک تھان پتہ پا جیل وچ سارے دی حاضریاں لگدیاں ہوندیاں، اس جگہ تے سارے موجود ہوندے۔ وہ آکھن لگے حضرت نواز نے فرمایا لا یاتیکم طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ قبل ان یاتیکما۔ حضرت نے فرمایا وہ جیل تیری روٹی دا ٹائم ہوندا تے روٹی آون تو پہلے پہلے میں تن خواب دی تعبیر دس دے سام۔ اللہ دے پیغمبر نال اے گل وی چاکھی، اور میرے جیل دے ساتھیو اے جڑی میں تن تعبیر دسن لگا اے میرا اپنا ذاتی کمال نہیں، ذالکما مما، او آکھن لگے او جڑا اللہ تیرے علم دتا ہے نا اس کے مطابق سن استجرا دا تعبیر دستے۔ حضرت یوسف علیہ السلام آکھیا چلو ہن موقع مل گیا ہے، موقع مل گیا ہے۔ ہاں جی فرمان لگے او میرے جیل دے ساتھیو ذرا میں اے دسو کس جگہ تے تساں بیٹھے ہوئے، میں بھی ایک قوم چھوڑ کے آیا، تساں بھی ایک جگہ تو چھوڑ کے آئے ہو، چاہے جیل وچ کس جرم دے پاداش آ گئے ہو، اور
آکھن لگے انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وہم بالآخرۃ ہم کافرون، میں بھی ایک برادری چھوڑ کے آیا، ایک قوم نو چھوڑی ایٹھا وا، او کیڑی قوم میں چھوڑ کے آیا؟ لا یؤمنون باللہ، او قوم اللہ دی توحید تے ایمان نہیں اڑیندی پر آخرت دا بھی انکار کرے دے، وہ دن قیامت بھی کوئی نہیں آمنی، ایمان گرا تا کوئی نہ نے، میں اس قوم نو کے کیتا، میں کے کیتا، اور میں کے کیتا، یوسف کیا دن میں اس قوم نو کے کیتا کہ جفا پایا۔ اللہ اکبر، انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وہم بالآخرۃ ہم کافرون، انہاں دے چھوڑے ہی تبت کہنے نال ہلے آئے۔ حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي ابراہیم واسحاق ویعقوب، اور لوگوں میں دعوت دے من لگا انہاں اپنے بزرگاں دے بھائیاں دے دوست دے احباب نو جڑے بندے ہر ویلے ایک نعرہ ماری کھلوتے ہوندے کہ کریے جی وت پیو دا داہج کرندائی، پیو دا دیالی ریت چلی آتی ہے، پیو دا دیالا مذہب نہ چھوڑ سکدے، پیو دا دے دیاں رسماں نہ چھوڑ سکدے، پیو دا دے دا طریقہ نہ چھوڑ سکدے، کہ کریے جی وت پیو دا داہج کرندائی ہم نہ کریے تے لوگاں وچ نک نہیں رہندا۔ اللہ دا پیغمبر آتا میں انہوں چھوڑ دیتا ہے ترکت ملت قوم لا یؤمنون باللہ، بس چل گرا تھا ٹرتا کہنے پیچھے پہ فرمایا واتبعت ملت آبائی ابراہیم و اسحاق و یعقوب، اے لوگوں میں اپنے پیو دادے دے پیچھے ٹردا پیا ہاں، میرا پیو دادے نے ابراہیم، میرا پیو دادا نے اسحاق، میرا پیو نے یعقوب علیہ السلام، میں پیو دادے دے پیچھے ٹردا پیا ہاں۔ پر فرمائے ما کان لنا ان نشرک باللہ من شیء، میرے واسطے حلال نہیں، ما کان لنا ما ینبغی لنا، جائز نہیں ہے، حلال نہیں ساڈے واسطے کیڑی شے ان نشرک باللہ من شیء، اسی اللہ دے نال شریک کریے کسے بھی چیز نو، نہ اللہ دے نال نبی نو شریک کر سکدے ہاں، نہ اللہ دے نال صحابی نو کر سکدے ہاں شریک، نہ تابی نہ تبا تابی، نہ ائمہ مجتہدین، نہ اولیاء اللہ، نہ ما کان لنا ان نشرک باللہ من شیء۔ اور اے گل دا جیڑی گل کے سن اللہ تا کر دیتی ہے، کیڑی سن شرک تو محفوظ کر دیتا ہے، اس شرک علی خلاصت تے نجاست تو پاک کر دیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام فرمائیں دن ذالک من فضل اللہ، اے شرک لو پاچ ونجنا اے کس دا فضل ہے؟ ذرا اچھا آنکھو، بندہ ہی نہ پہ آکھے میں اپنے علم نے اس کو بچا لیا ہے، میرے علم نے بچا لیا، نہیں، بڑے علم دے سمندر اس وچ مستغرق نے، بڑے پڑھے لکھے لوگ، بڑے تجار اس کے اندر مستغرق نے، او ہن بھی آدن ساڈے کم فلانے حضرت ہوری پہ کریں دن، ساڈا کاروبار فلانے حضرت ہوری پہ چلیں دن، لوگ تشکیلہ اپنی دکانیں چلیں دن، اے حضرت ہوری ساڈا کاروبار پہ کریں دن۔ حضرت یوسف علیہ السلام آدن اے اللہ دی توحید دی سمجھدا بجنا، شرک تو بچ بجنا، ذالک من فضل اللہ، ایک اس دا فضل ہے۔ میں آدھا ٹمنا لے ہو
یقین کرو حضرت مولانا خلیل الرحمان رحمت اللہ علیہ دا اتھے آمنا بل اللہ دی توحید دا مسئلہ سمجھامنا بل تہاڈی سمجھ آمنا بل تہاڈا شرک تو بچ وجنا اے تہاڈا تے میرا کمال نہیں ذالک من لفظ دا کھچا ذالک من فضل اللہ علینا وعلى الناس ولكن اکثر الناس لا یشکرون لیکن اکثر لوگ لا یشکرون وہ شکر نہیں ادا کریں دے اتھے شکر بمانا اے بنسی اکثر لوگ اللہ دی توحید نو نہیں قبول کریں دے سب کو بڑا شکر ہی نے کہ بندہ اللہ دی توحید نو قبول کر گندے اس تو بڑا شاکر بندہ ہو کوئی نہ اج یہ مسئلہ ہے بڑا اوکھا مسئلہ ہے اس نال بندے نو بہت سارا کچھ نقصان دنیا دا اٹھامنا پوندا لوگاں دے طرز سننے پوندے لوگ تانو تشبیہ دے بستر بھی چلیندے راندے لیکن جڑا بندہ اللہ دی توحید وچ مستغرق ہوندا ولا یخافون لومۃ لائم اور ملامت کرنے والے دی ملامت دی پرواہ ہی نہیں کریندا وہ اپنے کم وچ مستغرق رہندا وہ اتنا کم وچ مستغرق ہو گیا کہ بعض اوقات لوگ اس نو تک کے کناں نو ہاتھ لاون لگ پوندے فلانا آندا پیا لیکن فرمایا ان اکثر الناس لا یشکرون حضرت بولو جڑے دو بندے آئے بیٹھے ہیں تو ایک کہتی ہے خواب دی تعبیر پوچھنا ہے اللہ دے پیغمبر موقع دیکھیا تعبیر دسن تو پہلے مسئلہ توحید دے بارے سمجھایا تے پوچھیا حضرت فرمان لگے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ واحد القہار سوکھے جے لفظ سمجھ مفہوم عرض کریندا حضرت یوسف علیہ السلام آدم او میرے جیل دے سنگیو مختلف حاجتاں واسطے مختلف رب چنگے مختلف ضرورتاں واسطے مختلف دربار چنگے مختلف ضروریات واسطے اے باپوری فلانا کم کریں دن ہن باپوری کوٹے دیا ہواما کٹھیں دن اے باپوری پتھریاں کٹ دیں دن اے باپوری فلانی بیماری دا علاج کریں دن فلانا فلانی بیماری دا علاج کریں دا ہے اللہ دا پیغمبر اپنے جیل دے سنگیاں ہوا دن اور میرے جیل دے سنگیوں ارباب متفرقون خیر بکھرے بکھرے رب چنگے یا ام اللہ الواحد القہار کلا زبردست اللہ یعنی بندہ بہت سارے دروازے دا منگتا چنگا ہے یا ایک دے دروازے دا منگتا جی جڑا ایک دے دروازے دا منگتا ہوندا ہے اس نو ایک دا ہی راندا ہے ایک دا راندا ہے کہ بہت سارے آندا ہو بندے ذمہ دار بھی آدن اپنے گھر رکھا ہویا دوئے بوئے تے ٹکر گھنن لگا ونجے ذمہ دار آدن بے سنتا تھی گیا ہے آدھے وہ آکھنے ہو کیوں آکھنے اس میں بے سنتا تھی مالک دا بوا گل کوڑی تا نہیں مٹھی جی گل ہے سونی ککھڑی نالوں زیادہ مٹھی ہے مالک دا بوا چھوڑ کے دوئے دے بوئے تے بندے تے دنیا دے اس جانور نو کے کچھ آکھدا رہندا ہے تو بھی تا مالک دا غلام ہے تو بھی مالک دا عبید ہے تو مالک دی مخلوق ہے اس تن پیدا کیتا ہے پر تو جے اس دا ہکلے دا بوا چھوڑ کے بہت سارے بوئیاں تے بہت سارے درباراں تے بہت سارے مزاراں تے بہت ساری قبراں تے بن کے متھے ٹیکن لگ پوے تب او بھی تے نہیں برداشت کریندا نا نمک حلالی دا تقاضا ہی ہے جس
بنایا ہے بندہ اس دے تبت ہکو دا بن کے رہ پل دنیا دی طرف نگاہ التفات نہیں ہونی چاہیے ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار فرمان لگے ما تعبدون من دونه الا اسمان سمیتموها حضرت یوسف علیہ السلام پہ فرمائیں دے اللہ نو چھوڑ کے جس جس دیاں دعائیاں دے دیو جس جس دے نا دیاں نظرات بندہ دے دیو ما تعبدون من دونه الا اسمان او نرے ناہی نانے تے رکھے قیمن اسا رکھے ہوئے میں جمعہ پڑھوں میں نا مندرے تو گائیں تھی نا رائتے کی جگہ تے بڑا بڑا سارا بورڈ لگا پیا پیر بھورا باقی ساڑھے پاس تے ڈنگر بھورے ہوندے اتنے پیر بھورے تھی نالی علی سرکار ککری علی سرکار ان لوگوں نے آکھو ایک کم غلط ویکھنے بڑے وہابی من نہیں منے دے بزرگاں انہی اللہ اسماؤن اے نرے ناہی نانے نرے بولو ناہی نانے اے مشکل کشا حالانکہ مشکل کشا کون ہے اے حاجت روا حالانکہ حاجتیں پوریاں کرنے والا اے دستگیر ہاتھ نہ پڑا لا اسا اتھے بنائی کھلوتے ہیں اے خوش خیاس سکلین اللہ اکبر کہ جنا رکھے ہوئے انہی الا اسمان سمیتموها اللہ ودنا کہہ رکھے نے فرمایا انتم وآباؤکم اے تسا رکھیں تے تسے دے پیو دادے رکھے نے مانزل اللہ بہا من سلطان اللہ انہا نامہ دی کوئی سند کوئی دلیل نہیں اتاری اللہ پاک نہیں آکھیا اے قیادت اے فلانا ہند کر دیندہ ہے اللہ فرمایا کوئی نہ ان الحکم الا للہ اور فیصلہ نہیں نے مگر صرف کہندا حلال دے فیصلے کرے حرام دے فیصلے کرے جائز دے فیصلے کرے ناجائز دے فیصلے کرے آجی جنت دے فیصلے کرے جہنم دا فیصلہ کرے ان الحکم الا للہ حضرت یوسف علیہ السلام فرماندے نے ہمارا اللہ الا ایاہو حکم کیتا گیا ہے کہیں کیتا ہے حکم اللہ کا نام اچھا گنو اللہ حکم کیتا ہے اللہ تعبدو الا ایاہو نہ عبادت کرو نہ پکار کرو نہ سور کرو کسے دی مگر صرف الا ایاہو مگر اللہ دی ذات پاک دی اللہ دا پیغمبر آتا اے لوگا دل ہی کیڑا دین چاہی بندے ہو فرمایا ایا سارے فیصلے دا مالک کلا اللہ عبادتہ دے لائق کلا ذرا اچھا کھو کلا اللہ فرمایا ذالک الدین القیم ذالک الدین القیم اللہ دا پیغمبر آدھا ایک اللہ نو سجدہ کرنا ذالک الدین القیم ایک اللہ دی سور پکار کرنا ذالک الدین اور تسی بھی آنکھوں چا قرآن دے جملے نے ہاں جی ایک اس دی سور پکار کرنی ایک اس سے دی نظر نیاز دے منی اس سے دا سجدہ کرنا اس سے دے نا دے رکوع کرنے اس سے دے نا دیا بندہ دے منیا اس سے دے نا دے چڑھاوے چڑھاونا ذالک الدین وہیا سدھا تے پکا دین نے سچا دین ہی ہے اللہ دا پیغمبر آدھے وہ مکہ آلے آگئے نبی اکرم
صلی اللہ علیہ وسلم دے کول آ کے آپ صلی اللہ علیہ وسلم نو آ کے دین تو سجے دین دی گل پہ کریں دے ہو آبا وجداد علی دین تو سنا ٹائی کھلوتے ہو کوئی نوا دین گھن کے آورے ہو سناک دے اس دین تے آون دے اس دین تے جس تے تو سن ٹر دے پہ ہو اس اچ کامیابی کوئی نہ نے میرے نال آون دے میرے دین تے آون دے اس وچ کامیابی نے مکے والے آکھن لگے محمد سارے محبت نہ لکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جس دین دی گل کریں دے سن دس دسائی کیڑے دین دی دعوت پہ دیندا کیڑا دین پیش کریں دا مسلمانوں اے اللہ دی کتاب نے 11واں سپارہ ہے اللہ دے پیغمبر انہاں دے سامنے اپنا دین پیش کرن لگے فرما دین قل یا ایھا الناس ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ ولکن اعبد اللہ الذی یتوفاکم وامرت ان اکون من المسلمین وان اقم وجہک للدین حنیفا وما كان من المشركين ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد فضلی یصیب بہ من یشاء من عبادی اللہ دے پاک پیغمبر فرمایا او پوچھن لگے کیڑا دین میرے رب نے آکھیا کل آکھو حضرت صلی اللہ علیہ وسلم ایھا الناس اے لوگو اگر تم میرے دین وچ شک پہ گیا اول اپنا شک کٹ گنو میرا دین ہی نے فلا اعبد الذین تعبدون من دون اللہ میں نا عبادت کریندا سور پکار کریندا انہاں دی جنہاں دی تساں رب تو سوا سور تے پکار پہ کریندے ہو نات منات عزا حبل انہاں دی دعائی دیندے ہو میں انہاں دی دعائی نہیں دیونی ولیکن اعبد اللہ الذی یتوفاکم میں اس دی دعائی دے ساں جس دے قبضہ قدرت دے اندر موت میں صرف اس دے نام دی دعائی دے ساں تے میں نے حکم کیتا گیا وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ کہ میں ایمان والے وچ ہوواں وَأَنَّكِمْ میں نے حکم کیتا گیا اپنے آپ نو ثابت قدم رکھ دے لِلدِّینِ حَنِیفًا دین حنیف دے اوتے اس سے اپنے چہرے نو مرکوز کر دے متوجہ کر دے قیم کر دے میرے پیغمبر اتھیں اپنے چہرے نو مرکوز کر کے رکھ دے مستقیم کر دے اس دین حنیف دے ہوتے حنیف دا معنی ہوندا ہے ساریاں نالو ترٹ کے اللہ نال جڑنے والا ساریاں نالو ترٹ کے کینڈے نال جڑنے والا فرمایا بلا تکونن من المشرکین اللہ پیدا مشرکاں وچوں نہ ہوے بل اللہ دے پیغمبر نو اللہ کہیا میرا پیغمبر دس انن سور اس دی کرنی چاہیے پکار اس دی کرنی چاہیے جڑا نفع دا مالک ہوے تے نقصان دا مالک ہوے تے جنہاں دے بوئیاں تے تسی کھلوتے فرمایا او اپنے نفع تے نقصان دے مالک ذرا پلے جا کھچایا جڑا اپنے نفع نقصان دا مالک نہ ہوے دوئے دے نفع دے نقصان تے مالک نہ ہو سکدا وَإِن يَمْسَسْكَ وَلَا تَدْعُ قرآن کے آدھا قرآن ہے میں اللہ دے پیغمبر دا دین کے وے وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ نہ پکارو من دون اللہ اللہ تو سوا ان ہستیاں نو ما لا ينفعک ولا یضرک ما لا ينفعک اللہ دی
دی قسم ہے ساری زندگی تو اتھے رگڑے کھاندا رہے، ساری زندگی متھا رگڑدا رہے، اتھوں میں کچھ نفع مل سی، میرے رب دا قرآن آتا ہے، میرے نبی دا دین آکدا ما لا ینفعک، انہاں ہستیاں نوں پیا پکاردا جنہاں دے ہاتھ وچ نفع ولا یضرک، اور انہاں دے ہاتھ وچ نقصان بھی کوئی نہیں، نقصان دے مالک بھی کوئی نہیں۔ اللہ دے فَإِن فَعَلْتَ، اگر تو اس اللہ نو چھوڑ کے کسے ہور دے بوئے تے بن کے سور دے پکار کی دیا، فَإِن فَعَلْتَ، اوہو ٹائم میرے خیال تھی گیا استاد تساں میرے خیال وڑا وڑا کے ٹائم تے پابند کر کھڑا تے میرے کول اصل بدقسمتی معافی دے دوائے جی معاف کر سٹائے اے ٹائم والی میرے کول پابندی قدرتی کدی بھی نہیں تھی تے اے تو اپنا گھر ہویا تھے تو انجی میرے کو نہیں تھی پر 2 منٹ تھوڑی انتظار کرا۔ فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِّنَ الظَّالِمِينَ، اللہ پاک فرمانے نے اس نو چھوڑ کے انہیں سور تے پکار کی دیا جنہیں دے ہاتھ وچ نفع تے نقصان کوئی نہیں، فَإِنَّكَ إِذًا مِّنَ الظَّالِمِينَ، وقت ہو ویسے ظالمان دے مشرکاں وچوں۔ فرمایا إِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ، سنو مسلمانوں، کوئی آدھا میاں شخص دور اڑی ول کر دیں دن، کوئی آدھا حضرت کوٹ بلے آلے ول کر دیں دن، کوئی آدھا مکھڈ والے ناراض تو نہ اٹھی گئے تسی آکسو اساں ساری زندگی مکھڈا نہ لون کھاتا تے ہن بھائی وچ تو تسی مولا خیرمان صاحب گالی کڈین دے اس صاحب کہ خدا دے بندہ مفتی جی لون آندا ہی سارے ویندیاں زنانے سمیت ویندے سبحان اللہ سبحان اللہ۔ میں دادا اللہ اس شخصیت دی قبر نو منور فرمائے، اللہ انہاں دی قبر تے اپنی رحمت دی برکھا برسائے، اللہ انہاں دی رحمت دے نال درجات دی مزید بلندی عطا فرمائے کہ اس بندے نے غیر اللہ دے دروازے تے ونجن والےاں نو نپ نپ کے تے بھائی بھائی کر کے انہاں نے آکھیا انہاں دے دروازیاں تے نہ گئے کرو، سارے دروازیاں کو چھڑا کے ہکی دے دروازے تے کھنائے۔ آکھو الحمدللہ، اللہ انہاں جزائے خیر عطا فرمائے۔ یمسسک اللہ بضر فلا، کئی بندے تکینے پہن کو چاہو نہ ٹائم تو نہیں تھی کھڑو یمسسک اللہ بضر، اگر اللہ کہیں تکلیف نپ گھنے، کوئی تکلیف بھیج دے وے، کہیں تکلیف مبتلا ہو بندے، اللہ دا قرآنی اللہ دا قرآنی اللہ دا قرآن تے میرے نبی دا دین تے بیان بھی نبی دا دین قرآن وچ پہ ہوندا، پکی روٹی وچ نہیں پہ ہوندا، المحند وچ نہیں پہ ہوندا، کہ خیر دی کتاب وچ نہیں پہ ہوندا، لوگ اچائی پھر دے دن اتھے کوئی نہیں لکھا پیا، اور اتھے نہیں لکھا پیا اتھے لکھا پیا، او لکھتا مٹ ویس نہیں تے مٹن والیاں کوئی نہیں، انہاں شک ہو سکتا ہی تے سچ شک، ذرا اچا کھچا او مسیتی تے سچا کھچا اس سچ شک پار تبن کسی آدم کے کرا ان بھی مولی ہوئے تے ان بھی مولی ہوئے، میں آدھا مولی دے پیچھے نہیں ٹرنا، پیچھے کینڈے ٹرنا، ذرا اچا کھو او میں بدل سکدا، میرا دادا بدل سکدا، میرا استاد بدل سکدا، میرا مرشد بدل سکدا، لیکن کائنات ایک قرآن نہیں بدل سکدا، نہیں بدل سکدا، نہیں بدل سکدا۔ اے جس دے نا وہ بدلن دیندا نہیں، اتنا طاقت مارے اگر کوئی اس سالے پاسے میلی اکھ نال چا تکے اس نو مٹامن والے نو وہ آپ مٹا دیندا، اس نو مٹامن والا کوئی کو گل کوڑی تا نہیں۔ یمسسک اللہ بضر فلا کاشف لہ، میرا دماغ چلا گیا پنڈی راجہ بازار تعلیم القرآن یہ لفظ ہوندے ہے جو شیخ دی آواز ہوندی ہے پر او آواز پر میں آدھا شیخ دے بچے ماما جنتی ہیں خال خال، کتھے ہر روز کو شیخ القرآن پیدا ہوندہ۔
یمسسک اللہ بضر فلا کاشف له، من طرز آتی لیکن لیتا نا، یمسسک اللہ بضر، اگر کہ تکلیف وچ اللہ تین مبتلا چا کرے، فلا کاشف له، ایک ایک دروازہ بن کے چٹ چٹ کے لگا، پٹ پٹ کے لگا، متھے رگڑ رگڑ کے لگا، میرا مالک پہ آدھئی فلا کاشف له الا هو، کوئی نہیں دور کرنا لا مگر صرف کون، مگر صرف کون، قرآن دے نام نام جے ہو دی گل آ گئی تا سلطان باہو رحمت اللہ علیہ بھی فرماتے ہیں، او بھی آتے وہ بھی فرماتے ہیں، ہاں جی دری عالم یقیدانم کہ لا مسجود الا ہو ولا مقصود فی الکونین ولا مطلوب الا ہو، لا مطلوب الا ہو، جو غلا بدستاری بیا تنہا غمداری مجوز غیر حق یاری کہ لا فتاح الا ہو فلا کاشف له الا ہو وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ، اگر وہ ارادہ چا کرے بھلائی دا، وہ پہنچامنا چاہتا ہے کسے غریب تو غریب بندے نو وہ پہنچامنا چاہتا ہے، سارے عمرہ سارے حکمران ساری دنیا لگ بندے اس نو خیر نہ پہنچے، میرا رب دا فلا راد لفضلی، میں فیصلہ کر گنا تبل میرے فیصلے نو رد کرن والا کوئی نہیں آتی، کہ میں فیصلہ کر گتا انہاں دے مندا تبل اس نو روکن والا کوئی نہیں آتی۔ سورۃ فاتر وچ بھی پروردگار عالم نے اس سے مسئلے نو بیان کیتا، ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له من بعدی وهو العزیز الحکیم، میں کھول دے ما یفتح اللہ للناس من رحمت، اللہ لوگوں واسطے رحمت کھول دے فلا ممسک لها، اس کی رحمت نو مت روکن والا کوئی نہیں۔ اب اللہ پاک فرما دیں وما یمسک، وہ روک دے فلا مرسل له من بعدی، اس تو علاوہ اس نو کھولن والا بھی بھیجن والا بھی اللہ می روک سٹے ہے۔ کوئی بابا کوئی بزرگ، حضور اکرم صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے ممبر تے بیٹھے، ایک صحابی اٹھڑ کھلوتا، یا رسول اللہ قحط پہ گیا، جانوراں دے منہ دا کوئی جگہ پانی نہیں رہا گیا، اسی مردے پیا پانی نال، کھیت اجڑ گئے، جڑا درختاں دے پتے جھڑ گئے نے، یا رسول اللہ اتنی قحط پہ گئی ہے پانی دی بوند بوند نو ترس گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اتھیں ایٹھیاں کیا کہ می وس پو نہیں، میرے پیغمبر نے فرمایا اللہم کہنے کو منگا، کہنے کو منگا، پیغمبر انہاں کو منگدا پیا، معلوم ہویا وہ اپنی رحمت روک لوے، پیغمبر بھی بسامن دی طاقت ذرا اچا کھچا کھچا پیغمبر دے اختیار وچ بھی نہیں ہے کہ مختار کل اللہ ہے، ہاں اللہ دا پیغمبر اللہ دے کول درخواست پہ پیش کریندا، اللہ می وسایا، صحابی دوئے جمعے تے اوہ یا کو ہو رہا او کھلو کیا دا یا رسول اللہ، اللہ نو آکو ہن بس کرے ہن تا راہ بھی کوئی نہیں رہے، رستے بند ہو گئے، اتنی بارش ہو چکی ہے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بس اس سے نو آکھیا بس ہوا لینا ولا علینا، ہوا لینا ولا علینا، اور اللہ دے پیغمبر دے انگلی پھریندے گئے، اللہ بدل ہٹیندا گیا، معلوم ہویا او بھیجے روکن والا اچا کھو تے او روک سکتے، تبت کھولن والا کو شفا دیمن لگے، تبت اس نو بیماری لامن والا کوئی نہیں، تے بیماری نہ من جائے تا اس نو بنامن والا
کوئی نہیں۔ تے ایک گل اے بھی ذہن وچ رکھا ہے، ایک وقت آ ویندا دنیا دے ڈاکٹر آکھ دین او بھائی بنج توڑا کوئی علاج نہیں، وکیل آ دین تو خبر ہے مجرم ہے، اس نو پھانسی چڑھنی ہے، قید بھی آ دین چڑھنی ہے، لیکن میرا اللہ دا میری رحمت کو کدے مایوس نہ ہوویں، کدے میں قانون بدل کے قدرت دے فیصلے کر دیندا ہوندی، دنیا دی کائنات آکھے نا اے نہیں بچ سکدا، میں بچا کے دکھا دیندا ہوں، لیکن اے میری قدرت ہوندی۔ اللہ تبارک و تعالی میں تے تہن عمل دی توفیق عطا فرمائے۔ رمضان دا میرے بھائیو اے آخری عشرہ ویندا پیا، کوشش کرو اے جڑے 2 دن راندن نا، راندن کتنے دھاڑے پکے تھیے پہل مسلمان 29 روزے تھی سن، او اللہ دا نام دے منگو رب کو 3 تھی ون آکو چا اے بڈھے بڈھے پا دن 3 تھی ونجن جوان پا دن مکین اساں تا ونجنا پکنک تے روزے اسڈ وچ آڑائے کھلوتن۔ میرے بھائی تو تے میں پکنک دا سچیندے پیاں، اے جڑے دن راندے نہیں نا انہاں وچ اپنے آپ نو اس نو راضی کر لے، جہنمیاں دی لسٹ چوں نہ کڈوا کے جنتیاں دی لسٹ وچ داخل کروا کے۔ اللہ سم توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا